أرادوا مثله يأخذوه۔ اور ماشاءاللہ تے باقی سارا مصالحہ تیار ہو گیا تے ہن خالہ وی دہی پا رہی ہیگی۔ ماشاءاللہ دہی بھلے بالکل تیار ہو گئے۔ اور بھائی ہن دیکھ گوشت ڈال رہیا ہیگا، باقی مصالحہ دوسرا بھننا پیا ہیگا۔ اور بھائی ہوری ہن وچ چاول ڈال رہے ہنگے، پہلے ابالنے ہنگے تے اس توں بعد گڑ وچ ڈالنا ہیگا۔ اور ماشاءاللہ تے سارا سامان اتھے باہر کڈھ تے رکھ دتا ہیگا۔ ہاں جی، آ تھوم ادرک۔ ہاں جی۔ تے آ انہاں وچ جیہڑیاں ساویاں مرچاں ہن، ایہہ وی مصالحے دے وچ نا دیگ وچ پاونیاں نیں۔ تے ہاں جی۔ آ کھیرے، انہاں دی سلاد بنانی اے۔ اور امی جان ہن روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، ماشاءاللہ روٹیاں نا بڑیاں سوہنیاں تندور تے پکدیاں پیاں تے لیلی دودھی نال پئیاں۔ ہاں جی، کافی دناں بعد تندور گرم کیتا انہاں نے۔ روٹی پکدی پئی۔ ہاں جی، ماشاءاللہ بڑی پیاری ہیگی۔ اللہ سوہنے نصیب کرے روزے آلیاں نوں، اللہ دی ذات پاک۔ بالکل۔ انہاں نوں قبول کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے اج دا ولاگ کردا ہاں شروع۔ اور ماشاءاللہ تے اج بھائی صدی روزیاں دی افطاری کرا رہیا ہیگا۔ ساری روٹین تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے، تسی بہن بھائی پوری ویڈیو ضرور دیکھیا۔ اور تمام بہن بھائی دے اگے ریکویسٹ ہے کہ خالہ جان واسطے تساں نے ضرور دعا کرنی ہیگی، کیونکہ خالہ جان نے ساڈی ہیلپ کیتی ہیگی۔ اور یو کے والے انکل واسطے تساں تمام بہن بھائی نے ضرور دعا کرنی ہیگی، جن نے ساڈے روزیاں واسطے راشن پانی دا بندوبست کیتا ہیگا۔ اور ماشاءاللہ تے اپنی گوبھی دے پودے نے اک ہور پھل چک لیا ہیگا، ماشاءاللہ چھوٹا جیہا ہیگا، بہت پیارا ہیگا۔ ماشاءاللہ پودا تے کافی بڑا سارا ہیگا، لیکن پھل چھوٹا جیہا ہی چکیا ہے اس۔ بالکل چھوٹا جیہا ہی لگا کھلا ہیگا۔ اور ہن امید ہے کہ کمرے دی لپائی کامیاب ہو جاسی، کیونکہ کل والی لپائی تھلے بالکل ہی نہیں گری ہیگی، ساری اسے طرح ہی کھلی ہوئی ہیگی۔ ویسے تھوڑیاں بہتیاں تڑکاں پئیاں ہن لیکن گری نہیں ہیگی۔ تڑکاں تے تھوڑیاں بہتیاں پئیاں کھلیاں نیں، اتھے ہور گارا لا لواں گے۔ ادھرلی دیوار دا تھوڑا زیادہ مسئلہ بنیا ہیگا، کیونکہ اتوں ایہہ ساری پٹی کھلی ہیگی، اتھے ہی گارا لا لواں گے کہ کامیاب ہو گئی۔ تے اجے تھلوں ہی ساری تڑکاں پئیاں کھلیاں نیں۔ باقی اج اندروں ہی تھوڑی بہتی لپائی کردے آں گے، جتنی کو ہو گئی اتنی کر لیساں، کیونکہ اج بھائی صدی نے روزیاں دی افطاری کرنی ہیگی تے ان دی ہیلپ نال کرنی ہیگی۔ ویسے اندروں تے ساری لپائی رہندی ہیگی، اج ایہہ وی کوئی تھوڑی بہتی کراں گے۔ السلام علیکم تمام میرے بہناں بھائی، اللہ تہانوں خوش رکھے تے اللہ تہانوں آباد رکھے، رب نے تہانوں زندگی دے۔ تے جیہڑیاں میریاں بہناں جنہاں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دے۔ اک میری سسٹر نے، اس میری مدد میرے بچیاں دی کیتی، اللہ انہاں نوں دنے چگنا دے۔ تے اک نے میرا بھائی، اس نے مدد میرے بچیاں دی کیتی۔ ہاں جی، اللہ تعالیٰ انہاں نوں زیادہ توں زیادہ دے، ساڈیاں دعاواں ہمیشہ انہاں دے نال ہن گیاں۔ اللہ سکھ سکون دے تے رب دی ذات پاک نا انہاں نوں رستے صحیح تے سدھے رستے تے لاوے۔ بالکل۔ ہاں جی۔ نیک جزا دے رب دی ذات پاک۔ ہاں جی۔ دودھ گنی اور عبدالرحمان اور ابالدی پئی آں، ابالا نہیں پیا۔ ہاں جی۔ تے انہاں نوں بھکھ لگی کھڑی، عبدالرحمان تے مسے ہویا کھڑا۔ ہاں جی، تے امی جان، بھائی عمران ہی آندا پیا ہیگا، اس میرے نال رابطہ کیتا ہیگا تے مما سامان میں اگوں بھیج دتا ہیگا، او لویں۔ پتہ نہیں انہوں کی ہویا، کی مسئلہ۔ پتہ نہیں، او ہن آ ہی جاندا تے فیر ہی دسدا ہیگا۔ ہاں جی، اک وار انشاءاللہ خیر نال ہی آیا ہووے۔ ہاں جی۔ عبدالرحمان، تیرا ابو فیر آ رہیا ہیگا۔ ابو تیرا آیا پھر؟ آ گیا نا میں۔ اللہ شالا خیر کرے تے رب دی ذات پاک خیر۔ عبدالرحمان دا فیر پاپا آ گیا، عبدالرحمان۔ وعلیکم السلام۔ ہاں جی، کل کی ہویا یا کل؟ ہور ٹھیک ٹھاک بھائی جان۔ کل کی ہویا یا؟ ہاں جی، او خیر نہیں آ سکتا۔ ہاں جی، ٹھیک ٹھاک۔ واپسی آ گیا، خیر ہو انشاءاللہ۔ واپسی امی، او دعا جتھے اگے میں آسو کم تے۔ ہاں جی۔ اس بندہ رکھ لیا تے اس آکھیا، چلو تے ہن توں تیری طبیعت خراب آہی تے تاں وجہ توں میں تاں بندہ رکھ لیا، خبرے کدوں تیری طبیعت ٹھیک ہوسی۔ ہاں جی۔ او تاں کر کے اس آکھیا، میں ہن بندہ رکھ لیا تے چلو جدوں ایہہ چھٹی کیتی ادوں مڑ میں تینوں بلا لیساں۔ انہوں میں نمبر دے آیا تیرا بھائی۔ ہاں جی۔ تے اس آکھیا، چلو میں فون کر دیساں تے ادوں آ جاسی۔ میں تاں آپ نہیں بھائی، انہوں تساں آکھنا تاں آ نا بھئی اس وقت میں تہانوں دس تے گیا گا بھئی چھٹی تہاڈے کول منگ تے گیا سو۔ انہوں بھائی آکھیا تو اس آکھیا میرا باقی انہاں دے نہیں سردا ہونا انہاں دا کم بہت آ تے۔ گوالاں دا کم ہوندا۔ بالکل امی جان۔ لازمی ہوندا تے انہاں نوں آئی دی طبیعت ٹھیک نہیں۔ ہاں جی۔ سارے کدوں ہوش اس کدوں نہ ہوش، مڑ انہاں بندہ تاں لازمی رکھنا۔ بالکل۔ ٹھیک ہے، تاں ایہہ کر وی تاں رکھ لیندے دو تناں وعدیاں واسطے، مڑ ایہہ انہاں نے ہی کیتی بھئی چلو جی اسی رکھ لینے آں۔ ہاں جی۔ تے ہور مڑ آکھیا نے بھئی چلو بھئی اس جس او بندے دا پورا ہو گیا، بھئی مہینہ ہو گیا، جے جتنے دن تک جے مڑ فیر فون کرساں۔ ہاں جی، فیر بھئی فون کرساں تینوں تے۔ امی جان، دودھ دی وکھیا ابھر جاسی۔ چلو اللہ پاک کرم کرے گا۔ ہاں جی۔ بھئی فیر میں تاں ہور فارم تے وی گیا تے انہاں وی نہیں رکھیا، انہاں دے کوئی بندے پورے آن۔ ہاں جی، چلو ٹھیک ہے فیر۔ ہاں جی۔ میں مڑ آ گیا، میں تاں آکھیا مہینہ چلو لا لینا تے گھر دا کوئی خرچہ بن جاسی، عید واسطے، بچیاں واسطے بن جاسی۔ چلو، اللہ پاک کرم کرسی۔ ہاں جی، اللہ تعالیٰ نے اک دروازہ بند کیتا ہے تے اللہ تعالیٰ اگے ہی دروازہ کھول دیسی آپاں واسطے۔ ہاں جی، مکی دی موسم ہے گی، مکی بیج لئی کرساں۔ ہاں جی۔ موسم ہے، کوئی اللہ کرسی تے ہور کوئی یار وسیلہ رب دی ذات پاک بنیسی تے کوئی وسیلہ بنانا ہے۔ اور ماشاءاللہ تے بھائی صدی ہوری افطاری دا سامان لے تے آ گئے تے مینوں لگدا موٹر سائیکل دا پٹرول ہی ختم ہو گیا جی۔ پٹرول مکا ہویا یار، بڑے پاس توں ریڑھ ریڑھ کے آیا۔ ہاں جی۔ ریڑھدا ہی نہیں پیا۔ ہاں جی، ایتھے شاپ تے پٹرول ہی نہیں آ گیا، کیونکہ ہن ایتھے شارٹ ہوندا پیا گیا پٹرول، پٹرول پمپ تے مل رہیا گیا۔ باقی ماشاءاللہ سارا سامان لیاندا گیا، چل تے تہاڈے بہن بھائی نال شیئر کردے ہاں جی۔ اور ہن میں سامان اتاردا پیا کہ امی جی اگے دانے چھان رہی ہے۔ ہاں جی، غنی گیا تے اس آکھیا سانوں کم کرانا، غنی ہوراں دی آپاں نال مدد کردے ہاں۔ آپاں نوں امی جان ثواب ملے گا۔ ہاں جی، آپاں نوں ثواب زیادہ مل جاندے نیں۔ ایہہ تے جنے کوئی کم کرے، اتنے نوں ثواب زیادہ ہے۔ باقی دیگ وغیرہ کس ٹائم پکدی، اس ٹائم تہاڈے بھائی نال ساری روٹین شیئر کراں گے۔ اور ماشاءاللہ تے سارا سامان ایتھے باہر کڈھ تے رکھ دتا ہیگا۔ ہاں جی، آ تھوم ادرک۔ ہاں جی۔ تے آ انہاں وچ جیہڑیاں ساویاں مرچاں، ایہہ وی مصالحے دے وچ نا دیگ وچ پاونیاں نیں۔ تے ہاں جی۔ آ کھیرے، انہاں دی سلاد بنانی ہے۔ تے آ جیہڑے ایہہ وی ایہہ وی سلاد ہی واسطے ہنگے۔ ہاں جی۔ تے آ انہاں دھانے ہن۔ ہاں جی۔ ایہہ وی مصالحے دے وچ۔ پودینہ۔ ہاں جی، تے آ انہاں ٹماٹر ہے۔ ہاں جی، سارا ہی سامان تقریباً ہیگا۔ گوشت ہی ماشاءاللہ آیا پیا ہیگا۔ گوشت وی ماشاءاللہ۔ اور ایتھے گھی وغیرہ تے آ دہی بلیاں واسطے ہیگا۔ ہاں جی، آ چھولے۔ دہی بلیاں واسطے۔ ہاں جی۔ دہی بلے، چنے چاٹ۔ ہاں جی۔ ہاں جی۔ گوشت ہے۔ ہاں جی، ماشاءاللہ بڑا اچھا سامان ہے۔ مٹر ہن، پیاز ہن ایندے وچ۔ ہاں جی، ماشاءاللہ بڑا زبردست سامان لیاندا نے۔ ہاں جی، ماشاءاللہ فروٹ ہی لیاندا ہیگا، کافی سارا فروٹ ہی ہیگا۔ ایہہ کھجوراں پئیاں نیں۔ ہاں جی، ماشاءاللہ، اللہ دی ذات۔ ہاں جی، اللہ تعالیٰ اپنا قبول کرے۔ رب دی ذات پاک نے قبول کرو، سے اتنا نہ کرنا۔ ہاں جی۔ اللہ سوہنے دے ناں تے رب دی ذات پاک انشاءاللہ اونوں وی دیسی۔ ہاں جی، اللہ تعالیٰ بھائی صدی نوں زیادہ توں زیادہ دے۔ آپاں کول پہنچ بن گئی تاں دل ہے جی، آپاں وی۔ ہاں جی، آپاں ہی اسے طرح ہی افطاری کراواں گے۔ ہاں جی۔ بہت دل کریندا جی، ہووے تے دل تے کریندا ہے نا بہت زیادہ۔ بالکل امی جان۔ اللہ سوہنا آپاں نوں دیسی تے آپاں ہی کریساں تے ماشاءاللہ ایہہ اونوں قبول کرے جیہڑا کردا پیا۔ ہاں جی۔ رب دی ذات پاک سکون دے اس تے اس توں وی انشاءاللہ۔ ہاں جی، باقی نال اسی مدد کرا رہے ہاں کہ اللہ تعالیٰ سانوں ہی ثواب دے گا۔ ہاں جی، بالکل ثواب دیندا، جتنا اک وی کم کریوے نا، اتنا ثواب زیادہ دیندا۔ ہاں جی۔ تے نالے نا غنی وی آپاں نے، غنی آپاں کول نہیں نا ہٹدا۔ ہاں جی۔ تے غنی وی گیا، اس آکھیا سانوں نا کم کرا۔ نہیں امی جان، نہ ہی جاندا تے فیر ہی آپاں تاں مدد کرانی آئے گی۔ بالکل ٹھیک ہے۔ ہاں جی۔ تے بھائی صدی، دیگ والا کس ٹائم آنا ہے؟ دیگ والا آون والا تقریباً 2 گھنٹے بعد۔ اچھا، ساری دیگ والی روٹین تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے، پوری ویڈیو ضرور دیکھیا۔ اور تے اک شے ہور بنانی ہیگی، گڑ ہی لیاندا ہیگا بھائی نے، گڑ والے چاول ہی نال بنانے ہنگے۔ ماشاءاللہ کافی سارا سامان افطاری واسطے لیاندا انہاں نے۔ ہاں جی، بہت اچھا سامان ہیگا۔ اور بھائی ہوری شاید قالین ہی لا تے آ گئے، تے ہن ایتھے وچ وچھاندے آں گے تے فیر سارا بندوبست کردے آں گے۔ ماشاءاللہ پہلے تے تلا سارا بھائی سامر نے دھو دتا ہیگا، بالکل صاف ہویا پیا ہیگا۔ تے ہن قالین وچھا دیندا ہیگا۔ دو چار ہور ہی قالیناں آن گے، سارے ایتھے صحن جنہ پا جان گے۔ اور ایتھے دیگ دا توڑا وغیرہ بنیا پیا ہیگا، دیگ اتے رکھ دتی ہیگی بھائی نے، تے باقی اگ وغیرہ ہن بالدے آں گے۔ ایتھے دوسرا سامان ہی پیا ہیگا کہ لہسن وغیرہ ایتھے کٹے پئے ہن گے تے دوسرا سامان اتے پیا ہیگا، پیاز ہی ماشاءاللہ کٹے پئے ہن گے۔ اور ایتھے صائمہ ہوری مٹر نکال رہیاں ہن گیاں۔ ماشاءاللہ کافی سارے مٹر نکال لئے نیں گے، کوئی تھوڑے بہتے پئے ہن گے، اوہ وی کڈھدیاں پیاں گیاں۔ تے بھائی گڑ والے چاولاں دی تیاری کردا پیا ہیگا، گڑ نوں پانی وچ مکس کر رہیا ہیگا۔ اور ایدھرلی سائیڈ تے دوسری دیگ پئی ہیگی، باقی مصالحہ وغیرہ ایدھرلی سائیڈ تے پیا ہیگا۔ اور ایتھے چاولاں دی صفائی ہو رہی ہیگی، پہلے دھو دتے نیں گے تے ہن دوسرا پون رہے ہن گے، زردہ پکانا ہیگا۔ اور بھائی ہوری ہن وچ چاول ڈال رہے ہن گے، پہلے ابالنے ہن گے تے اس توں بعد گڑ وچ ڈالنا انہاں گا۔ ماشاءاللہ بڑا زبردست بناندے نیں۔ چاس بنانی ہیگی۔ اچھا، پہلے گڑ دی چاس بنانی ہے، اس توں بعد وچ ڈالنا انہاں گا۔ اور غنی دے کم چیک کرو، جا قالیناں وچھائیاں ہن گے تے لیٹن لگ گئے نیں ایتھے۔ اور بھائی عمران نے تو صفائی وغیرہ اتوں کردا پیا گیا، کیونکہ گھٹا مٹی فیر ہی اتے رہ گیا ہیگا۔ صاف تے کیتی لیکن فیر ہی گھٹا مٹی رہ گیا۔ ماشاءاللہ ہن بہت اچھا سیٹ اپ بن گیا ہیگا، ساریاں قالیناں وچھا دتیاں ہیگیاں۔ باقی باہروں باہروں ایہہ دکھلا تے بھائیاں نوں باہر باہر ہی جیہڑا ٹور دیواں گے۔ ادھرلی سائیڈ تے دوسری دیگ وغیرہ رکھ دیواں گے تے ادھوں کھانا پانی ادھر بھائی ہوراں نوں کھلا تے باہر باہر جیہڑا ٹور دیواں گے۔ گنی تے بہت زیادہ اج خوش لگدا پیا ہے۔ بس کر دے، بس کر دے ہن۔ اور بھائی ہوری شہروں لکڑی لے تے آ گئے، ہنے گھر واپس آئن گے۔ اور تے شاہین ہوری دہی بھلیاں دی تیاری کردیاں پیاں ہن گے، مسالہ وغیرہ تیار ہویا پیا ہیگا تے ہاں جی، باقی ادھر دہی تے دوسری لسی پئی ہے، اوہ وی ڈالدیاں ہن۔ ہاں جی، چنے چاٹ ہی نال دوسرے تیار کرنے ہن گے۔ ادھر شاہین ہوری دوسرا سلاد وغیرہ جن بنا رہیاں ہن گے۔ ایہہ وچے ادھر ہی پانی ہن گے، دہی بھلیاں چ اور سلاد واسطے جن اتھے بنا رہیاں ہن گے۔ اور اتھے نسیمہ اور سیما آٹا گون رہیاں ہن گیاں۔ اور چاولاں دی دیگ نوں بھائی نے دب دے دتا ہیگا تے ادھرلی سائیڈ تے سالن دی دیگ بھائی جان پکا رہیا ہیگا۔ گھی وی ڈال دتا ہیگا تے باقی دوسرا مسالہ وغیرہ بھائی ادھر چک کے لیاندا ہیگا تے اوہ وی ڈالدا ہیگا۔ گوشت اور مٹر پکا رہے ہیگے۔ گوشت اتھے پیا ہیگا تے مٹر ادھرلی سائیڈ تے سیما نکالدیاں پیاں ہن گیاں۔ اور بھائی نے پیاز پہلے اتھے بھن لئے ہن گے تے ہن دوسرا وچ مسالہ ڈال رہیا ہیگا۔ اور بھائی نے کہیا کہ توں آہ مسالہ اتنے بنا لیا کہ تو بھائی دوسرا مسالہ بھن رہیا ہے۔ اور سیما اتھے مٹھا پانی بنا رہی ہے جی۔ چینی مکس ہو گئی سیما؟ ہاں جی۔ ہور پا تھوڑا ہی وچ۔ بس کرو۔ اور بھائی ہن دیگ گوشت ڈال رہیا ہیگا، باقی مسالہ دوسرا بھننا پیا ہیگا۔ اور امی جان ہن روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، ماشاءاللہ روٹیاں نا بڑیاں سوہنیاں تندور تے پکدیاں پیاں تے لذیذ نال پیاں۔ ہاں جی، کافی دناں بعد تندور گرم کیتا انہاں گا۔ روٹی پکدی پئی۔ ہاں جی، ماشاءاللہ بڑی پیاری ہے۔ اللہ سوہنے نصیب کرے روزے آلیاں نوں، اللہ دی ذات پاک۔ بالکل۔ قبول کرے۔ ہاں جی، تے ادھرلی سائیڈ تے نسیمہ بھابی دوسرا روٹیاں اتار رہی ہیگی، جیہڑیاں پکدیاں پین جو اتاری جاندی ہیگی۔ اوہ مڑ میں لیندی پئی نا تے مڑ میں نہیں سڑ نہ جاوے۔ ہاں جی، اک نال لگدیاں ہی نہیں آن گیاں۔ ہاں جی۔ ہاں جی، تیسری اتھے نال مدد کردی پئی ہے، اوہ پیڑے کردی پئی ہیگی، تو ادھرلی سائیڈ تے کھڑی ہے، کیونکہ ولاگ میں بنا رہیا ہاں، ہن ولاگ نہیں آنا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ دیگ ہی بالکل ہی تیار ہون والی ہیگی، گوشت ہی ڈال دتا ہے وچ اور مٹر ہی۔ اور ماشاءاللہ تے چاول بالکل ہی تیار ہو گئے نے تے باقی سالن ہی تیار ہویا کھلا ہے۔ ہن بس روزیاں دی افطاری دا جیہڑا انتظار کردے پئے آں کہ ٹائم ہوندا ہے تے فیر افطاری کراندے آں جی۔ اور ماشاءاللہ تے باقی سارا مسالہ تیار ہو گیا تے ہن خالہ وچ دہی پا رہی ہیگی۔ ماشاءاللہ دہی بھلے بالکل تیار ہو گئے۔ دہی ہور ہی آئی میں نا۔ کی آ گئے؟ بس ادھی ہور کائی نہیں؟ دہی ہور کوئی نہیں ہے، ہن لیانی ہے۔ چلو ٹھیک ہے، مینوں لگدا تھوڑی ہیگی۔ ہاں، ہن لانی ہے۔ ہاں جی۔ خالہ وچ مکس کر دے ساری دہی۔ دوا مسالہ کھلا لا کا۔ دہی تھوڑی لگدی پئی ہیگی، ہور لیانی پونی آپاں نوں۔ تقریباً 10-15 منٹ ہی پین گے تے بھائی ہوری سارا سامان چک تے ادھر بیٹھک لئی آندے ہن گے۔ کھجوراں ادھر پہلے رکھ دتیاں ہن گے تے ہن پانی بھائی ہوری چک تے لئی آندے ہن گے۔ اور دہی بلے ہن بھائی ہوری لئی آندے ہن گے۔ اور ماشاءاللہ تے سارے تقریباً روزے دار پہنچ آئن گے، موٹر سائیکل وغیرہ تے ٹھال دتے ہن گے، گڈیاں تے وی آئن گے۔ باقی ادھلی بیٹھک وچ بہا دتے ہن گے تے کچھ ادھلی بیٹھک وچ بہا دتے ہن گے۔ تے باقی ہن روزیاں the time ہویا کھلا ہیگا، تقریباً 2-4 ہی منٹ جیہڑے پئے ہن گے تے فیر روزے افطار کردے ہن گے۔ باقی تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل سبسکرائب کر لین، بہت مہربانی ہووے گی۔ تے اور اج دے ولاگ تہانوں تمام بھین بھائیاں نوں کیہو جیہا لگا، کمنٹ کر کے ضرور دسنا نے، کیونکہ بہت محنت کیتی اج والے ولاگ تے۔ باقی تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ اک خالہ جان نے ساڈی ہیلپ کیتی ہے، اوہدے واسطے تساں دعا کرنی ہیگی، اور یو کے والے انکل واسطے تساں بھین بھائیاں نے دعا کرنی ہیگی۔ اللہ تعالیٰ انہاں نوں صحت والی زندگی دیوے، اللہ تعالیٰ انہاں نوں زیادہ توں زیادہ دیوے جنہاں ساڈی ہیلپ کیتی ہیگی۔ اور اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔